دوجا جلسہ رسالت حبیب دا منائے یہ جلسہ اللہ تعالی نے اپنی توحید دا منائے سبحان اللہ. ان جلسے دے وچ اللہ رب العالمین نے حضرت آدم علیہ السلام کو گھن کے قیامت تک تمام لوگوں کو جمع فرمائی، جس دے وچ انبیاء بھی موجود ہیں، اولیاء بھی موجود ہیں، نیک لوگ بھی موجود ہیں، مومن بھی ہیں، کافر بھی ہیں، ہر قسم کی مخلوق کو اللہ تعالی نے جمع کر کے انہیں کو وعدہ کیے الستو بربکم کہ میرے مخلوق انسانوں آج میں تھوڑے کو وعدہ گھندا پیا کہ میں تھوڑا رب ہاں، تھوڑا خالق مالک ہاں، دنیا تے ون کے میں کو بھلا ہے نا۔ قالوا بلا شہدنا ان تقولوا یوم القیامت انا کنا عن ھذا غافلین۔ سارے اللہ تعالیٰ دے سامنے وعدہ کیتے کہ اللہ اسا منے دے ہیں تو ساڈا رب ہی، خالق ہی، مالک ہی، دنیا تے اسا تے کو یاد کرے تو، لیکن جس وقت دنیا تے انسان ہے بھول گئے، اللہ تعالیٰ کی ذات کو بھول گئے۔ دوجا جلسہ رب العالمین نے اپنے حبیب دا منائے، جس دے وچ اللہ تعالیٰ نے حضرت جبریل علیہ السلام کو حکم دیتے، جبریل دوجے جلسے دا انتظام کر۔ حضرت جبریل علیہ السلام عرض کرن الہ العالمین، پہلے جلسے دے وچ سب لوگ موجود ہیں، اس جلسے دے وچ میں کہ کو سدا؟ خالق کائنات نے فرمائے جبریل اے جلسہ میرے پاک حبیب دائے، ای جلسے دے وچ پاک روحیں کو صد، صرف انبیاء کو، رسول کو، نبی کو صد، تمام انبیاء علیہم السلام دے روحاں جمع تھی گئن حضرت آدم علیہ السلام کو گھن کے حضرت عیسیٰ علیہ السلام تک سارے نبی دے ارواح جمع ہیں۔ اللہ تعالیٰ نے فرمائے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ۔ او میرے نبی رسول، میں تو کو دنیا تے بھیجے ساں، دنیا دے وچ لوگ تھوڑا کلمہ پڑھتے ہو سن، ہر طرف کو تھوڑے رسالت دے چرچے ہو سن، رسالت دے تذکرے ہو سن، تھوڑے رسالت دے ڈنکے وجدے پہ ہو سن، لوگ تھوڑا کلمہ پڑھتے کھڑے ہو سن، تھوڑے امتی ہو سن۔ لما آتیتکم من کتاب و حکمہ، پاکو کتاب بھی دے دیواں، رسالت بھی دے دیواں، نبوت بھی دے دیواں، تے دانائی بھی دے دیواں۔ ثم جاءکم رسول، تھوڑے زمانے دے اندر میرا آخر زمان نبی آ ونجے، سونا محبوب مصطفیٰ آ ونجے، اس وقت تسا کیا کرنے؟ لَتُؤْمِنُنَّ بِهِ، تسا ہوں میرے نبی تے ایمان گھنو سو، اپنی رسالت کو چھوڑ دے سو، اپنی نبوت کو چھوڑ دے سو، اپنی کتاب کو چھوڑ دے سو، ہوں آخر زمان نبی دے امتی بنوے سو۔ وَلَتَنصُرُنَّهُ، اے میرے نبی رسول، اگر میرے نبی دے نال دشمن مقابلہ کرن لگ ونجن، دشمن تلوار چاہ کے مقابلے واسطے آ ونجن، ول تسائیں نہ کھائے اساں تے اللہ دے رسول ہاسے، نبی ہاسے، بلکہ اون دے سپاہی بن کے اون دے دشمن دے نال مقابلہ بھی کراہے۔ قال اقررتم واخذتم على ذلكم مصری، رب العالمین نے فرمائے سارے نبی رسول گواہ تھی ونجو، اقرار کرو، پکا وعدہ کرو میرے سامنے
سارے نبی رسول اللہ رب العالمین دی دربار وچ وعدہ کیتے جو اساں دے زمانے دے وچ اگر تیرا نبی آوے سی آخر زمان نبی آوے سی اساں اپنی رسالت کو چھوڑ دے سوں نبوت کو کتاب کو چھوڑ دے سوں ہوں نبی دا کلمہ پڑھ گن سوں حضرت سیدنا جبریل علیہ السلام سارے نبی دے خدمت وچ حاضرن حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم جبریل کو پوچھن جبریل اے تا دساویں تیری عمر کتنا ہے جبریل علیہ السلام عرض کرن یا رسول اللہ میں کو اپنی عمر دا پتہ نہیں البتہ اتنا معلوم ہے اے دنیا دے پیدا تھیون کولو پہلے آسمان زمین کولو پہلے اللہ رب العالمین دے عرش دے سامنے ایک نوری ستارہ طلوع تھیندا ہے 72,000 سال رہی ویندا ہے 72,000 سال چھپ ویندا ہے ای طرح تے میں اس ستارے کو لہندے بھر دے 72,000 دفعہ ڈٹھی بیٹھا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جبریل وانا ذالک الکوكب میں ہی او ستارہ ہاں جس وقت میں قیام دے وچ ہوندا ہاں تے اس وقت تو میں کچھ دہدا ہاں میں ظاہر ہاں جس وقت رکوع یا سجدے وچ ونجا تے چھپ ویندا ہاں حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جبریل میں دو دیکھ جبریل چکر کھا کے آج سناتے بھی او ستارہ تو محمد دی ذات میں نظر دے وچ ملا نظران نظارے وچ نظر دائے نظر دے وچ ملا نظران نظارے وچ نظر دائے کن تو کنزن مخفیان اشارے وچ نظر دائے نہ تو ہاوے نہ میں ہم سئی نہ ہی ہوا نہ آدم سئی نہ تو ہاوے نہ میں ہم سئی نہ ہی ہوا نہ آدم سئی حدیثاں ہن گواہ اج تائیں حدیثاں ہن گواہ اج تائیں ستارے وچ نظر دائے کن تو کنزن مخفیان اشارے وچ نظر دائے تونے تورات انجیل قصیدہ خاوی جبریل تونے تورات انجیل قصیدہ خاوی جبریل دیکھو قرآن پڑھو قرآن صفا 70 سپارے وچ نظر دائے کن تو کنزن مخفیان اشارے وچ نظر دائے حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دی خوشخبری حضرت عیسیٰ علیہ السلام نے دیتی تمام انبیاء علیہ السلام وچوں حضرت موسیٰ علیہ السلام ایک رات بہت سارے نبی جڑے دعائیں منگدے ہیں الہ العالمین ساکوں آخر زمان نبی دامتی بنا چا اس واسطے آدھے رضا دی رضا رب دی بشارت دیکھ وجہ اللہ صفت جائیں دی خدا کیتی ہے شاہد خود کلام اللہ امت سائیں دی بناوو چا کرے ارجاں کلیم اللہ امت سائیں دی بناوو چا کرے ارجاں کلیم اللہ کیتا ہر ایک ازل وچ ہا ایہو اقرار مدنی دا کیتا ہر ایک ازل وچ ہا ایہو اقرار مدنی دا خدایا کر کرم جلدی دکھا دیدار مدنی دا بنا مجنو میں دیوانہ بنا لجدار مدنی دا حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بشارت دیون والا حضرت عیسیٰ علیہ السلام حضرت سیدنا عیسیٰ علیہ السلام سورت دانا سورت صف 28 سپارہ اس دے وچ حضرت عیسیٰ علیہ السلام اپنی قوم کو خطاب کھڑا فرمے دے وَمُبَشِّرًا
برسول یاتی من بعد اسمہ احمد. او میری قوم، میرے بعد ایک نبی آون والا ہے، رسول آون والا ہے. میں تو کو خوشخبری دینا جندا نا احمد ہو سی. قوم والے لوگ یہاں کے عیسیٰ بن مریم اے روح اللہ کلمت اللہ ساکو نبی دا نا تا دسائی، اون نبی دا حلیہ بھی دسا، اون نبی دی صفات بھی دسا. حضرت عیسیٰ علیہ السلام فرمینن او نبی ہونجا ظلفا ہو سن، کدیں مونجے تئی ہو سن، کدیں کنے تئی ہو سن، سر تے امامہ بدے سی، تلے ٹوپی ہو سی، چولا پیسی چادر بدے سی. اس نبی دے نالین چمڑے دی ہو سی، اون دا سایہ کوئی نہ ہو سی، اون دے پسینے کولو خشبو ہو سی، جری گلی وچوں گزر وے سی اون گلی وچوں خشبو ہو سی. 63 سال دی عمر دے وچ کدیں اون دے جسم تے مکھی نہ باسی، کدیں اون دے جسم تے مچھر نہ باسی. چھوٹے بال غریب بڈھڑے اون دا دامن پکڑ گھنسن. کوڑی سی کوئی ناک سی دس میں حاضر ہاں، بڑے اخلاق والا ہو سی. اون دے ابے دا نا عبداللہ ہو سی، اون دی اماں دا نا آمنہ ہو سی. مکے دے وچ پیدا تھی سی، اون دا روزہ مدینے دے وچ بن سی. جس وقت حضرت عیسیٰ علیہ السلام نے سارے نبی دی خوشخبری دیتی ہے، صفات بیان کیتن، حلیہ بیان کیتے تے قوم والے اٹھی کھڑن آکھن لگن آ محمد ساکو جلوہ دکھا محمد. روندے رہاون والا اجڑے واساون والا، روندے رہاون والا اجڑے واساون والا. دشمن جو آوے در تے چادر وچھاون والا، دشمن جو آوے در تے چادر وچھاون والا. اے سونے دی مہربانی آیا ہے آمنہ دا پاک جانی، آیا ہے آمنہ دا پاک جانی. نبی پاک صلی اللہ